فرمایا یا ایھا الانسان ما غرک بربک الکریم۔ اللہ نے انسان دے کولوں سوال کیتا، فرمایا یا ایھا الانسان، اے انسان، ما غرک بربک الکریم، دس دے صحیح تیرے رب دے بارے تینوں کنے دسیا ہے کہ تیرے رب تو علاوہ کوئی اور بھی ہے جو سننے والا ہے، تیرے رب تو علاوہ کوئی اور بھی ہے جڑا مشکلاں نوں آسان کرن والا ہے، تیرے رب دے علاوہ کوئی اور بھی ہے جس دے سامنے سجدہ کیتا جا سکدا ہے، تیرے رب دے علاوہ کوئی اور بھی ہے جدے سامنے اپنے سر نو جھکایا جا سکدا ہے۔ انسان نے اللہ نو چھڈ کر کے غیراں نو جدوں پوجنا شروع کیتا تے اللہ نے سوال کیتا، بندیاں دس تے صحیح نا او میرے اندر کیڑا ایسا عیب ویکھیا اے، میرے اندر کیڑی ایسی کمی تے کوتاہی دیکھیوں کہ مینوں چھڈ کر کے مخلوق وال ٹر گیا ہے، او میں تے او ذات سا جن الذی خلقک فسواک فعدلک، او انسان میں تے او سا کہ جن نے تینوں پیدا کیتا تے بنایا برابر برابر بنایا، جن نے تینوں انصاف دے نال بنایا، جتھے کان لگانے سن اوتھے اکھاں نہیں لگائیاں، جتھے اکھاں لگانیاں سن اوتھے کان نہیں لگائے، جتھے ہونٹ لگانے سی اوتے نک نہیں لگایا، جتھے نک لگانا سی اوتے ہونٹ نہیں لگائے، جتھے پیر لگانے سی اللہ رب العزت نے اوتے ہاتھ نہیں لگائے، جتے ہتھاں نو لگانا سی اوتے اللہ رب العزت نے پیراں نو نہیں لگایا۔ اللہ فرماندے نے بندیاں دس تے صحیح نا اسی تے تیرے نال اتنا انصاف کیتا ہے کہ تیرے ہر عضو نو دی جگہ تے رکھیا ہے۔ الذی خلقک فسواک فعدلک، او انسان لقد خلقنا الانسان فی احسن تقویم، اسی تینوں بنایا تے بنان دے اندر کوئی کسر نہیں چھڈی، اسی تینوں اشرف المخلوقات بنا چھڈیا، اسی تینوں ساری کائنات نالوں خوبصورت بنا چھڈیا۔ اللہ فرماندے نے اے انسان دس تے صحیح نا او عیب تے دس نہ جڑا تو ساڈے اندر دیکھیا ہے، حالانکہ ویکھیا جاوے تے انسان تو علاوہ باقی جتنی بھی مخلوقات نو اللہ نے پیدا کیتا ہے، باقی جنیاں بھی چیزاں نو اللہ نے بنایا ہے، وہ ساریاں اپنا مقصد پورا کر رہیاں نے۔ مثال دے کر کے سمجھانا چاہنا، گدے نو اللہ رب العزت نے جس کام واسطے بنایا وہ اپنی ذمہ داری پوری کردا ہے، اونٹ نو اللہ رب العزت نے جس کام واسطے بنایا وہ اپنی ذمہ داری تے ڈیوٹی پوری کردا ہے، بیل نو اللہ رب العزت نے جس کم واسطے پیدا کیتا ہے، جس کم واسطے بنایا ہے، وہ اپنی ذمہ داری پوری کر رہا ہے، اپنی ڈیوٹی پوری کر رہا ہے۔ الغرض دنیا کائنات دی ہر چیز نو اللہ رب العزت نے جس کم واسطے بنایا ہے وہ اپنی ذمہ داری پوری کر دے پینے، اپنی ڈیوٹی پوری کر دے پینے، نہیں کر لیا تو انسان نہیں کر رہا۔ انسان اللہ رب العزت نے بنایا وَمَا خلقت الجن والانس الا لیعبدون، انسان پیدا اللہ دی عبادت واسطے کیتا گیا۔ انسان دنیا دے اندر ایسا مگن ہو گیا کہ دنیا دے اندر ایسا مگن ہویا کہ اللہ دی ذات نو بھول گیا۔ پھر اللہ نے فرمایا اولا
کل انعام بل ہم ازل او نامراد تو تے نہ جانوراں نالوں بدتر ہے جانوراں نو جس مقصد واسطے بنایا سی اپنا مقصد پورا کر رہے نے وہ اپنی ذمہ داری تے ڈیوٹی پوری کر رہے نے نہیں کر رہا تے انسان نہیں کر رہا فرمایا اولئک کل انعام بل ہم ازل اے نامراد اے جانوراں نالوں بھی بدتر ہے